وزیراعظم شہباز شریف نے اسلام آباد مفاہمتی یادداشت اتے دستخط کر دتے نیں۔ دستخط دی تقریب اسلام آباد وچ جاری۔ وزیراعظم اسلام آباد مفاہمتی یادداشت اتے بطور ثالث دستخط کیتے نیں۔ اسلام آباد مفاہمتی یادداشت اتے بطور دستخط کر دتے نیں۔ اسے اتے مزید گل کرن لئی ساڈے نال موجود ہے شاہد ثقلین۔ جی شاہد ثقلین، مزید اس بارے میں کی کہو گے تسی؟ اج ایران تے امریکہ وچکار تاریخی امن معاہدہ مکمل طور پر فائنل ہو گیا یا آخری ویلے اختلافات دوبارہ سامنے آ سکدے نیں؟ جی بالکل، ایہہ جیہڑا اک مفاہمتی یادداشت ہے، ایہدے حوالے نال پہلے ہی دسیا جا رہیا ہے کہ ایہہ معاہدے دا سٹارٹ ہے۔ 60 دناں واسطے ایہہ مفاہمتی یادداشت جیہڑی ہے اوہ قابل عمل ہوئے گی اور اسی 60 دناں دے اندر جیہڑا ہے اوہ ایران اور امریکہ آپس وچ مزید جتنے وی انہاں دے معاملات نیں اوہدے تے گل بات وی کرن گے اور جیہڑے ڈویلپمنٹس ہون گے انہاں نوں مانیٹر وی کیتا جائے گا۔ ایہہ جیہڑا 14 نکاتی اک MoU sign ہو رہیا ہے ایران اور امریکہ دے درمیان، ایہدے وچ جیہڑے اک بیسک معاملات نیں انہاں دے اُتے تے فوری طور تے عمل درآمد شروع ہو جائے گا۔ اور ایہدے نال نال جوں ہی دستخط ہن مکمل ہوئے نیں، ایہدے مختلف جیہڑا ہے اوہ مذاکرات دے ادوار شروع ہون گے امریکہ اور ایران دے درمیان۔ سب توں پہلا جیہڑا ایران دی اک معاملہ سی، انہاں دا ایہہ کہنا سی کہ جی سب توں جیہڑی بیسک ہے اوہ ایہہ ہے کہ تمام محاذاں دے اُتے، چاہے لبنان ہووے، چاہے کوئی وی محاذ ہووے، سب توں پہلے اوتھے جنگ بندی ہونی ہے۔ جدوں ایہہ جنگ بندی ہو جائے گی، اوہدے بعد جیہڑا ہے باقی معاملات، جنہاں یورینیم دی افزودگی ہے یا باقی جتنے وی معاملات نیں، انہاں دے اُتے جیہڑا ہے گل بات اگے ودھے گی اور ایہدے وچ جیہڑا ہے اوہ گل بات دے مختلف ادوار ہون گے ایران اور امریکہ دے درمیان۔ اور اوہدے بعد جیہڑا ہے مختلف چیزاں دے اُتے انہاں دی نیگوشیشنز ہون گے، جیہدے وچ یورینیم دی افزودگی جیہڑا ہے اوہ بیسک چیز ہے۔ ایران پہلے ہی اس چیز دے اُتے اپنی کانسینٹ دے چکا ہے کہ جی ایران جیہڑا ہے اوہ یورینیم دی افزودگی اس لیول تک نہیں لے جائے گا جس دے اُتے یا اوہ کدے وی جیہڑا ہے اوہ ایٹمی ہتھیار حاصل کرن دی کوشش نہیں کرے گا۔ اوہ اس مفاہمتی یادداشت دے وچ ایران نے باقاعدہ طور تے سائن کر دتے نیں۔ اوہدے علاوہ دوجا معاملہ جیہڑا ہے اوہ انہاں دی میزائل ٹیکنالوجی دا ہے۔ تیجا معاملہ ایران دے اُتے جیہڑے پابندیاں لگے ہوئے نیں، اوہ پابندیاں جیہڑا ہے اوہ امریکہ دی طرف کول وی نیں، اوہدے وچ اقوام متحدہ دے کجھ سلامتی کونسل دے پابندیاں نیں، باقی جتنے وی پابندیاں نیں اوہ وی آہستہ آہستہ ایران دے اس معاملے دے اُتے عمل درآمد دے بعد اوہ پابندیاں وی آہستہ آہستہ کھول دتے جان گے۔ دسیا ایہہ جا رہیا ہے کہ 60 دن جیہڑے ہون گے، ایہدے وچ ایران نوں تجارت اور اوہدے علاوہ ایکسپورٹ اور تیل دی جیہڑی فروخت ہے، اوہدے حوالے نال وی ایران نوں اجازت دے دتی جائے گی اور ایران جیہڑا ہے اوہ اپنا تیل وی بیچ سکے گا دوجے ممالک نوں۔ ایہدے علاوہ جیہڑا وڈا معاملہ ہے اوہ ہے کہ جی اپنے جیہڑے ایران دے گڈز نیں، جیہڑے کہ مختلف ممالک وچ جیہڑے کم کر رہے نیں، اوہدے حوالے نال اسرائیل دا پہلے دن توں ہی موقف سی کہ ایران نوں چاہیدا ہے کہ اوہ انہاں جیہڑے گروپس نیں انہاں دی حمایت جیہڑا ہے اوہدے کول پچھے ہٹ جاوے۔ اوہدے نال نال آبنائے ہرمز دے کنٹرول the معاملہ وی ہے۔ آبنائے ہرمز دے کنٹرول دے معاملے دے اُتے جیہڑا ہے اوہ ایران دا پہلے دن دا موقف ہے کہ اوہدے اُتے کنٹرول جیہڑا ہے اوہ ایران دا ہی رہے گا، لیکن ایہدے نال نال جیہڑا بحری جہازاں دی آمد رفت ہے، اوہدے حوالے نال واضح کر دتا گیا کہ بحری جہازاں دی آمد رفت واضح طور تے جیہڑا ہے اوہ شروع ہو جائے گی۔ ایہدے وچ کجھ جگہ آبنائے ہرمز دے وچ ایہو جہے نیں، جنہاں دے وچ جیہڑا ہے اوہ مائنز وچھائے گئے سن، انہاں مائنز دی صفائی دا کم وی جیہڑا ہے اوہ شروع ہو جائے گا۔ اوہدے نال نال جیہڑا ہے، جیہڑا ایٹمی معاملہ ہے، اوہدے اُتے جیہڑی ایٹمی توانائی جیہڑی ایجنسی ہے، عالمی ایجنسی ہے، IAEA، اوہدی مانیٹرنگ اور کہیا جا رہیا ہے کہ ایران دے جیہڑے اثاثے نیں، انہاں دے اُتے جیہڑا ہے اوہ کجھ ایہو جہے مانیٹرنگ دے کوئی صورتحال یا طریقہ کار وی بنایا جائے گا کہ اس چیز نوں یقینی بنایا جا سکے کہ ایران جیہڑا اک حد تک جیہڑا ہے اوہ یورینیم دی پرامن مقاصد لئی جیہڑا ہے اوہ یوز we کر سکدا ہے اور اس توں ودھ نہیں کر سکدا۔ ایہہ اوہ سارے معاملات نیں جنہاں دے اُتے انہاں 60 دناں دے وچ جیہڑا ہے اوہ گل بات ہوئے گی اور اوہدے اُتے عمل درآمد وی یقینی بنایا جائے گا۔ اوہدے بعد جیہڑا ہے، جیہڑی اگلی صورتحال ہوئے گی، اوہ ایران امریکہ دے درمیان جیہڑا ہے اوہ مزید اس کوشش کیتی جائے گی کہ جیہڑی مفاہمتی یادداشت ہے، ایہنوں اک معاہدے دی شکل دتی جاوے اور سب توں آخر جس وقت ایہہ معاہدہ اک شکل اختیار کر لے گا، اوہدے بعد اس گل نوں جیہڑا ہے یقینی بنایا جائے گا کہ اس معاہدے نوں اک قرارداد دی صورت وچ جیہڑا ہے اوہ اقوام متحدہ دے وچ پیش کر کے اقوام متحدہ دی سلامتی کونسل وچوں قرارداد دے طور تے اس معاہدے نوں باقاعدہ طور تے منظور کروایا جائے گا، تاکہ کوئی وی ملک، کسے وی جیہڑے دوئے فریق نیں، انہاں دوواں فریق وچوں کوئی وی ملک جیہڑا ہے اوہ اس معاہدے توں جیہڑا ہے کل نوں مکر نہ سکے یا اس معاہدے دی خلاف ورزی نہ کر سکے۔ اور ایہدے وچ کیونکہ بہت جیہڑے باقی ممالک نیں جنہاں دے وچ چین اور روس شامل نیں یا ایہو جہے جتنے باقی ممالک نیں، ٹرکی اوہدے وچ شامل ہے، اوہدے وچ سعودی عرب شامل ہے، یا جتنے وی ممالک نیں، اوہ کیونکہ اس معاہدے دے وچ اک اہم کردار ادا کر رہے سن، اوہ وی یقینی طور تے اس معاہدے دے بعد وچ گارنٹر وی ہون گے اور جیہڑا اوہدے وچ سائننگ جدوں ہوئے گی یا قرارداد پاس ہوئے گی تے قرارداد دے حق وچ ووٹ وی کرن گے۔ تے ایہہ سارا معاملہ چل رہیا اے جیہڑا کہ جسدی ابتدا جیہڑا اے اوہ باقاعدہ طور تے ہو گئی اے۔ واضح طور تے دس دتا گیا سی کہ جی جس وقت ایہہ دستخط مکمل ہو جان گے، پہلے صدر ٹرمپ نے دستخط کیتے نیں اور ایران دی طرف کول مسعود پزشکیان نے دستخط کیتے نیں، پاکستان دی طرف کول اج وزیراعظم پاکستان جناب شہباز شریف صاحب نے دستخط کر دتے نیں تے ہن ایہہ معاہدہ باقاعدہ طور تے اج توں جیہڑا ایہہ MoU باقاعدہ طور تے لاگو ہو جائے گا۔ دسیا ایہہ جا رہیا کہ ایہدی جیہڑی اک باقاعدہ تقریب اے، باضابطہ تقریب، اوہ کل سوئٹزرلینڈ وچ ہوئے گی اور اوتھے جیہڑا اے ساڈے وزیراعظم پاکستان شہباز شریف شرکت کرن گے، ساڈے فیلڈ مارشل سید عاصم منیر جیہڑے کہ اک کلیدی کردار ادا کر رہے نیں اس سارے معاملے دے وچ دنیا چ امن لے آن لئی، اوہ سارے اوتھے جا رہے نیں۔ وزیر خارجہ اسحاق ڈار نال ہون گے، وزیر اطلاعات و نشریات عطاء اللہ تارڑ وی اس وفد وچ شامل ہون گے۔ سارے اوتھے جا کے جیہڑا اے باقاعدہ طور تے ایہنوں اک باضابطہ سائننگ جیہڑا اے کرنے دے وچ جیہڑا اے جا کے ایہہ شرکت وی کرن گے اور اوتھے دستخطاں دی تقریب ہوئے گی، جسدے بعد جیہڑا اے اوہ 60 دن شروع ہون گے اور 60 دناں دے وچ ایران اور امریکہ آپس وچ جیہڑے معاملات اوہناں دے پینڈنگ نیں اوہدے تے گل بات ہوئے گی اور اوہناں معاملات نوں اک حتمی شکل دین دی کوشش کیتی جائے گی۔ کل جیہڑے ایران تے امریکہ اس معاملے دے اتے باقاعدہ طور تے باضابطہ اک تقریب دے وچ دستخط کرن گے۔ شاہد ثقلین، جے ایران تے امریکہ دے وچکار معاہدہ ہن فائنل سٹیج تے ہے تے ہن وی معاہدے جدوں مزید نیڑے ہووے گا تے تب کجھ ایسے نکات ہو سکدے نیں جتھے اتے ڈیڈ لاک آ جاوے؟ نہیں، ویکھو، انیشل تے ایہی سی نا کہ 14 نکات نیں جنہاں دے وچ اہم معاملہ جیہڑا سی اوہ ایران دی طرف کول یورینیم دی افزودگی سی، جس تے ایران دے جیہڑا اے اوہ تحفظات سن کہ جی سانوں یورینیم افزودگی توں نہ روکیا جائے۔ دوجا معاملہ آبنائے ہرمز تے کنٹرول the سی، اوہی میرا جیہڑا اے زیادہ تر ایہی لگ رہیا اے، ایہہ جیہڑی مفاہمتی یادداشت نوں ویکھیا جاوے تے اوہدے وچ ایران دی گل من لئی گئی اے۔ اوہدے علاوہ ایران دے جیہڑے منجمد اثاثے سن، 300 بلین ڈالر دے حوالے نال گل کیتی جا رہی اے کہ جی اوہ وی امریکہ جیہڑا اے اوہ انویسٹمنٹ دی صورت وچ یا جیہڑا جنگ وچ نقصان ہوئے ایران دا، اوہدی صورت وچ جیہڑا اے ایہہ وی دسیا جا رہیا اے کہ اوہ وی امریکہ جیہڑا اے اوتھے دے گا ایران نوں۔ اوہدے علاوہ ایران نوں تجارت دی وی اجازت دتی جا رہی اے۔ اوہدے علاوہ جیہڑے پابندیاں نیں اوہدے حوالے نال وی کہیا جا رہیا اے کہ جی اوہ وی آہستہ آہستہ پابندیاں نرم کر کے اوہدے بعد ختم کر دتیاں جان گیاں۔ تے میرا خیال ایہہ اے کہ ایہہ اوہ معاملات سن، کیونکہ ایہدے وچ کوئی شک نہیں کہ نہ چاہندے ہوئے وی، کیونکہ کل جس وقت G7 اجلاس دا اختتام ہویا، صدر ٹرمپ نے جیہڑی اوتھے تقریر کیتی، اوہدے وچ واضح نظر آ رہیا سی کہ صدر ٹرمپ جیہڑا اے اوہ کوئی اتنے زیادہ خوش نہیں، مجبوراً ایہہ جیہڑا اے، ایہہ اک معاہدہ اے، اوہدے تے دستخط کر رہے نیں، اوہناں دی مجبوری بن گئی اے۔ تے میرے خیال تے اودھر تہانوں ایہہ وی پتہ اے کہ اسرائیل جیہڑا اے، اوہ وی اس معاہدے دا حامی نہیں۔ تے میرے خیال تے صدر ٹرمپ اس گل نوں یقینی بنان گے کہ جیہڑا معاہدہ اے، ایہدے اتے عمل درآمد ہوئے، اور مینوں نہیں لگدا کہ کوئی ایسا معاملہ ہوئے گا، ماسوائے اک صورتحال، اسرائیل دی صورت وچ اک سپوائلر ضرور موجود اے۔ اسرائیل دی پہلے دن توں اک کوشش اے کہ ایہہ معاہدہ نہ ہووے یا جیہڑی جنگ بندی ہوئی سی، اوہ جنگ بندی نہ ہوئے۔ اسرائیل ایہہ چاہ رہیا اے کہ ایران اور امریکہ اک دوجے دے آمنے سامنے رہن، لیکن صدر ٹرمپ نوں اس چیز دی سمجھ آ گئی اے کہ ایہہ معاملہ جیہڑا جنگ والا اے، اوہ کدے وی کارآمد نہیں ہوئے گا۔ ایہدے وچ دوواں ملکاں دا نقصان اے اور امریکہ نوں وی اک بہت وڈا جیہڑا اے، اوہ بلین ڈالر دی صورت وچ نقصان برداشت کرنا پیا اے۔ تے میرا ایہہ خیال اے کہ ڈیڈ لاک دی صورتحال حالی تے نظر نہیں آ رہی۔ 60 دن اک بہت وڈا ٹائم ہوندا اے، 2 مہینے the time اے۔ اس ٹائم دے وچ جیہڑا اے دوویں ممالک کئی جیہڑا اے ادوار ہون گے گل بات دے اور مذاکرات دے، اور یقینی طور تے اوہدے وچ جیہڑے ممالک نیں ثالثی دا کردار ادا کر رہے نیں، جنہاں چ پاکستان اے، سعودی عرب اے، ٹرکی اے یا قطر اے یا دوجے جتنے وی ممالک نیں اس سارے معاملے دے وچ، اوہ وی یقیناً انہاں نیگوشی ایشنز دے وچ اپنا کردار ادا کرن گے۔ لگ نہیں رہیا کہ ایہہ جیہڑا اک معاملہ اج کل توں شروع ہو رہیا اے، ایہہ ڈیڈ لاک the شکار ہوئے گا اور امید اے انشاءاللہ کہ دنیا چ امن آئے گا اور اک اوہ جیہڑا اک معاملہ ایسکلیشن والا ہویا سی، جنگ والے پاسے معاملہ جاندا ہویا نظر آ رہیا سی، اوہ پاکستان دی کوشش نال یا دوجے جتنے وی ساڈے مسلم برادر ممالک نیں انہاں دی کوشش نال جیہڑا اے اوہ اپنے اختتام نوں پہنچ رہے اور امید ایہہ اے کہ ڈیڈ لاک نہیں آئے گا اور ایہہ دوویں ممالک جیہڑا اے ایہہ باقاعدہ اک معاہدے تے دستخط کرن گے۔ شاہد ثقلین، تسی اسرائیل دا ذکر کر رہے سی تے اسرائیل اس معاہدے توں خوش نہیں اے، اوہ کوئی رکاوٹ ڈال سکدا اے اگے؟ دیکھو، اسرائیل دی تے پہلے دن توں کوشش سی کہ ایہہ معاہدہ جیہڑا اے اوہ نہ ہووے اور اسرائیل نے ایہدے وچ کوشش وی کیتی۔ صدر ٹرمپ نے مختلف، جتنے وی تہانوں ویکھن نوں ملیا کہ جتنے وی اس ٹائم گزرا جنگ بندی دے دوران، تے اسرائیل دی کوشش سی کہ ایہہ جنگ جیہڑا اے دوبارہ شروع ہو جاوے اور اس نے جیہڑا اک ایران دا پہلا تحفظ سی یا ایران دا اک پہلا جیہڑا پرائیورٹی سی، اوہ سی لبنان دے اتے جنگ بندی ہونا۔ لیکن اسرائیلی وزیراعظم بنجامن نتن یاہو بارہا ایہہ کہندے وی رہے کہ جی جیہڑا ایہہ اسی جنگ بندی نہیں کراں گے۔ فیر جس ٹائم ایہہ کہیا گیا کہ جی ایہہ معاہدہ ہون جا رہیا ہے یا کوئی مفاہمتی یادداشت تے دستخط ہون جا رہے ہن، تے تہانوں سنن نوں ملیا کہ جی اسرائیل نے کہیا کہ جی چاہے امریکہ معاہدہ کر وی لوے تے اسی اس معاہدے چ شامل نہیں ہاں، کیونکہ ایہہ جیہڑا ہے اوہ اسرائیل دے مفادات دے خلاف ہے۔ تے اسرائیل تے ہن وی کوشش کرے گا انہاں 60 دناں دے اندر وی کہ اوہ کسے طریقے نال اس معاہدے نوں نقصان پہنچاوے یا کسے طریقے نال جیہڑا ہے اوہ جیہڑی اک جنگ بندی دی صورتحال ہے، اوہنوں ختم کیتا جاوے اور ایران اور امریکہ اک دوجے دے آمنے سامنے آن۔ لیکن صدر ٹرمپ نے اس سارے معاملے دے وچ جیہڑے ساڈے گارنٹر ممالک نیں یا جیہڑے ثالث ممالک نیں، انہاں نے صدر ٹرمپ نوں اس گل تے راضی کیتا اور صدر ٹرمپ اس گل تے باقاعدہ طور تے جیہڑا ہے اوہ کاربند نظر آئے اور انہاں نے اس سارے عرصے دے دوران جیہڑا ہے اوہ کوئی وی حملہ اسرائیل، آل دو ایران تے دباؤ پاؤن واسطے اوہ وچ کہندے وی رہے درمیان وچ کہ جی اسی حملہ کر دیاں گے، اسی برباد کر دیاں گے، اسی اس تہذیب نوں مٹا دینا، ایران نوں چاہیدا معاہدہ کر لوے، نہیں تے اوہنوں بڑا نقصان ہوئے گا۔ ساریاں گلاں سانوں سنن نوں یقیناً ملیاں، لیکن امریکہ نے جیہڑا ہے اوہ دانشمندی دا مظاہرہ کیتا اور صدر ٹرمپ نے اک دو دفعہ تے سانوں خبراں جیہڑا ہے اوہ مختلف عالمی میڈیا دے ذریعے سنن نوں ملیا کہ صدر ٹرمپ نے باقاعدہ طور تے نتن یاہو نوں شٹ اپ کال وی دتی ہے اور نتن یاہو نے کہیا کہ اگر امریکہ نہ ہوندا تے اج جیہڑا ہے اوہ اسرائیل دا وجود وی نہ ہوندا۔ اور کل وی سانوں سنن نوں ملیا کہ جی امریکہ جیہڑا ہے، صدر ٹرمپ نے اس معاہدے دی جیہڑی کاپی سی ایم او you the, اوہ تد تک سائن ہون توں پہلے تک جیہڑا ہے اوہ اسرائیل نال شیئر وی نہیں کیتی سی۔ تے اسرائیل اگر کوشش کردا ہے کہ اس معاہدے نوں نقصان پہنچاوے تے مینوں نہیں لگ رہیا کہ صدر ٹرمپ جیہڑا ہے اوہ اس چیز نوں ہون دین گے اور امید ایہہ ہے کہ انشاءاللہ ایہہ جیہڑا اک کم نیکی یا بہتر کم شروع ہوئے تے ایہہ اپنے منطقی انجام تک پہنچے گا اور دنیا چ امن آئے۔ جی ٹھیک ہے شاہد ثقلین، تہاڈے وقت دا بہت شکریہ۔ اتھے تہانوں دساں گے اہم تے وڈی خبر، پاکستان کی میزبانی وچ ایران امریکہ مفاہمتی یادداشت اتے دستخط۔ وزیراعظم شہباز شریف کجھ دیر بعد زیورخ روانہ ہون گے۔ اسحاق ڈار تے عطا تارڑ وی ہمراہ موجود ہون گے۔